اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں آواز یزدانی واضح شیر بیان تشریف لاتے ہیں جناب حافظ سعید الرحمن یزدانی صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ جڑے رستے تو سنت دی مہک آوے اس رستے تے لنگنا چاہیے تے جیڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیے تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیے اور جگ سارا رس جائے تے یزدانی رس جائے کلے اللہ کو منگنا چاہیے۔ ہما قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑھائی یکتائی اس اللہ مالک العلام واسطے جڑا ساری کائنات دا داتا دستگیر لجپال ہے۔ میں مختصر وقت دے وچ انشاءاللہ الرحمن تسا احباب دے سامنے قرآن و سننا مومنٹ دا معمولی جا خادم نوکر انشاءاللہ الرحمن کتاب و سنت دی روشنی دے اندر میں کوٹلی رائے ابو بکر دی سرزمین دے وچ مسلک اہل حدیث دی پکار، مسلک اہل حدیث دی دعوت، مسلک اہل حدیث دی آواز اور میرے بزرگ حضرت مولانا حاجی ابو بکر حسین صاحب دی موجودگی دے وچ میں انشاءاللہ الرحمن قرآن دی بہار لگا کے اج میں اس پنڈ دے وچ جاواں گا اور انشاءاللہ میں امید کرنا ہاں 10-15 منٹ دے وچ گفتگو نو ختم کر کے میرے تو بعد صاحبزادہ حافظ قیم الہی ظہیر صاحب حافظہ اللہ تعالی وہ تشریف لے آ چکے نے، انشاءاللہ انہاں دا خطاب ہوئے گا۔ سارے ساتھی میرے وال توجہ رہن، میں انشاءاللہ الرحمن بڑے اختصار دے نال قرآن تے حدیث بیان کر کے جاواں گا، سنو گے نا انشاءاللہ؟ ماشاءاللہ پتہ لگ جاندہ قرآن دی ایک آیت ہوئی اور انشاءاللہ میں یقین رکھنا ہوا حضرت یزدانی شہید دا اے روحانی فرزند انشاءاللہ الرحمن قرآن آج پڑھے گا تے کوٹلی رائے ابو بکر دی زمین والے لوگ منو دسن گے کہ انہا دا قرآن دے نال کنہ کو پیارے ازرارہ بدا قرآن سن لے تے اپنی بنجر زمین نو آباد کر لے۔ آوازم دیئے یسلح لکم آمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ ایک باری پھر کہہ دیو نہیں تا انہا للہ پڑھ لو قرآن سن کے اور سبحان اللہ نہیں کہنی تو پھر کی انہا للہ کا پڑھ لو۔ ذرا رب دا قرآن سن کے میرے وال ذرا توجہ کرتا جائیں، میں تین بخاری دی حدیث سنان لگا۔ بخاری دے وچ امام بخاری رحمہ اللہ تعالیٰ نے اے حدیث نو 5 مرتبہ لے کے آئے نے۔ اے حدیث امام مسلم رحمہ اللہ تعالیٰ اپنی کتاب دے اندر 4
4 مرتبہ لے کے آئے نے اس حدیث نو امام ترمذی رحمہ اللہ تعالی اپنی کتاب دے اندر ایک مرتبہ لے کے آئے نے اور مسند امام احمد اور جس نے کتاب لکھی ہے امام احمد دے نام دے اتوں صدقے قربان جاواں اس حدیث نو اپنی کتاب دے وچ 18 مرتبہ لے کے آئے نے اور کون امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی سانو 1947 دے جلسے سنن لگے ہیں ایک حدیث یاد صحیح نہیں ہوئی کہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ او ہستی نے جنہاں نے اپنی زندگی دے وچ 7 لاکھ حدیث زبانی یاد کیتی ہے ایک نہیں 1000 نہیں 2000 نہیں 5000 نہیں 7 لاکھ پیغمبر دی حدیث زبانی یاد کیتی ہے حدیث کی ہے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ میرے آقا علیہ السلام فرماندے نے انیاہتو لوگو سن لو جیڑیاں بیبیاں وین پانٹیاں نے پیٹ دیاں نے اور سن لو میری پیغمبر دی حدیث دل دے اندر بٹھا لو گھران دے وچ جا کے ماواں بہناں نو میری یہ پیغام نو پہنچا دیو حدیث جیڑی ہے صحیح البخاری دے وچ میرے آقا فرماندے نے جیڑی عورت سر دے وال پٹ دیئے کی دے وقت جدو کوئی بندہ فوت ہو جاندہ تو نہ مردی میں مر جاندی ایس کتاب دے اتارن والے دی قسم ہے میت ایک واری اٹھ کے ایک گل کہہ دے وے نا کہ آؤ ہم میری جگہ تے تشریف لے کے آؤ تے خدا دی قسم پٹن والی انجی ناس جائے اس موت دے کولو ہر کوئی ڈر دائے تے میرے آقا فرماندے نے انیاہتو اور میری امت دیو لوگو میرا پیغام سن لو اپنیاں بیویاں پہنا ماما پہنا نو کے آجے نوہ خانی حرام ہے پیغمبر دی حدیث ہے صحیح البخاری دے وچ موجود ہے اپنے کل گل کرن دا عادی نہیں ہے گا ذرا غور کرتے جائے آجے میرے آقا علیہ السلام فرمان دینے جدو کوئی عورت اسلام لے کے میرے کل قبول کرنے واسطے آندی تے میرے آقا اس عورت دے کولو چند گلان دا نا میرے آقا علیہ السلام وعدہ لیا کریا کر دے اے وعدہ اللہ تعالیٰ دے پیارے پیغمبر دی زبان نو اللہ نے قرآن بنا دیتا ختم کریا جی آواز بالکل سمجھ آوے کیونکہ میں انہوں حدیث سنان واسطے آ جایا ہوا میرے آقا علیہ السلام جگہ دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم دے کول جدو کوئی عورت آندی تے میرے آقا بی بی دے کولو عورت دے کولو چند گلان دا وعدہ لیا کریا کر دے اللہ تعالیٰ دا قرآن کہہ رہے ہیں سورہ ممتحنہ ہے گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لئی اپنی بنجر زمین نو آباد کر لئی اللہ فرمان دینے یا ایوہ النبیو اذا جاءک المؤمنات یبایعنکا علی اللہ یشرکنا باللہ شیئا ولا یسرکنا اور بی بی اسلام تے قبول کرن لگی ہے اللہ نال شرک نہیں کرنا اللہ نال شرک نہیں کرنا وَلَا يَسْرِقْنَا بی بی چوری بھی نہیں کرنی وَلَا يَزْنِينَا تے بی بی زنا بھی نہیں کرنا اللہ دا قرآن کہہ رہے آئے وَلَا يَقْتُلْنَا أَوْلَادَهُنَّ اور بی بی بھوک دی وجہ تو اپنی اولاد نو قتل بھی کرنا
نہیں کرنا میرے آقا وعدہ لیا کریا کر دے صدقے جاواں قربان جاواں کوٹلی رائے ابو بکر دے رہن والے ہو تے میرے آقا اخیر تے وعدہ اے لیا کریا کر دے اور بی بی نوحہ وی کرنا نہیں کرنا صبر کرنا ہے اور فوت ہو جائے تے صبر کرنا ہے تے آتے نو مسلم دی روایت سناوا ایک بی بی ہے اتنا صبر کیتا ہے اتنا صبر کیتا ہے اتنا کیتا ہے تے گوانڈیاں نو بھی خبر ہون دیتی نہیں اس بی بی دا نام ہے ام سلیم اور کہہ دیو رضی اللہ تعالی انا اے بڑی پیاری بی بی ہے بچہ فوت ہو جاندہ تے خامد کم تے گیا صبر دی انتہا کر دیتی ہے ام سلیم نے صبر والیاں انتہاواں کر دیتیاں نے اے ام سلیم نے ایک تاریخ نو قائم کر دیتا ہے اے دے خامد دا نام ہے ابو طلحہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دا یار ہے تے کام تے گیا تے پچھو پتر فوت ہو جاندہ تے بی بی پٹی نہیں نوحہ خانی نہیں کیتا سر دے وال بھی نہیں پٹے پٹاں تے ہاتھ بھی نہیں مارے ہائے لٹی گئی ہائے ماری گئی اس طرح نہیں کیتا بی بی نے صبر دا جڑا مظاہرہ کیتا ہے خامد فوت ہو خامد کام تے گیا ہے بچہ فوت ہویا ہے تے بی بی نے ایک کمرے چو اٹھایا دوسرے کمرے دے وچ بچے نو لٹا دیتا ہے رات ہوندی ہے تے خامد آندہ ہے تے خامد دا استقبال کیتا جس وقت خامد دا استقبال کیتا تے بی بی کہیں دی ہے اہلاں و سہلاں و مرحبا خامد ابو طلحہ کہیں دینے نی ام سلیم بچے دا کی حال ہے تے ام سلیم کہیں دیاں نے بچہ اگے نالوں صحیح حالت دے وچے صبر دا مظاہرہ کیتا ہے رات بیتی جاتی ہے تے اس بی بی نے آپس دے وچ جڑی ہے صحبت بھی کیتی ہے اس کتاب دے اتارن والے دی قسم ہے اس بی بی نے ساری رات اپنے خامد نو پتہ ہی نہیں لگن دیتا کہ بچہ فوت ہو گیا ہے صدقے قربان جاواں کوٹلی رائے ابو بکر دے رہن والے اپنی ماواں پہنا نو کہہ دیا کر فوتگی دے وقت ہے نا کہ اگر ہائے لٹی گئی ہائے ماری گئی جڑی عورتیں کم کر دیئے میرے آقا فرماندے نے او جاہل عورت او جہلیت دے بیچے صدقے قربان جاواں اس بی بی نے رات اپنے خامد دے نال گزاری ہے خامد نو پتہ نہیں لگن دیتا جدو صبح دا وقت ہویا اندہ خامد نماز پڑھ کے گھر آئے نا تے خامد نو کہیں دیئے ام سلیم رضی اللہ تعالی عنہ منو ابو طلحہ ایک گالتے دسو اگر کسی کو کوئی امانت لے لئیے تے انہوں واپس کرنی چاہی دیئے کہ نہیں تے ابو طلحہ کہتے نے نی میری پیاری ام سلیم کنج دیاں گلاں پہ کرنی ہے انہوں دی چیز لٹا دینی چاہی دی ہے تے ٹھنڈا کٹ پر کے کہیں دیاں نے وے ابو طلحہ جڑا رب نے اپنوں پتر دیتا سی اور رب نو پیارا ہو گیا ہائے ہائے صدقے قربان جاواں ابو طلحہ انصاری جڑے نے پریشان ہو جاندے نے نی ام سلیم منو کیوں نہیں ہو دسیا نی ام سلیم میں تے تہجد دے وقت بھی اتھیزا میں تے رات بھی تیرے نالی کٹی ہے میں تے رات بھی تیرے کولی سا اور قدم کو فوت ہویا ہے ام سلیم کہیں دیا نے وے ابو طلحہ اور تہجد دے وقت فوت نہیں ہویا اور رات نو فوت نہیں ہویا اور تے کل
دا فوت ہویا تے پھر منو کیوں نہیں دسیا وے آقا علیہ الصلوۃ والسلام دا یار کہندا ہے نی ام سلیم منو کیوں نہیں دسیا ام سلیم کہندیاں نے میرے سرتاج میں اس وجہ تو نہیں دسیا میرا خامد جیڑا تھکیا آڑا آیا ہوئے گا تے میں اس وجہ تو نہیں دسیا ماشاءاللہ صاحبزادہ حافظ قیم الہی ظہیر صاحب تشریف لے آ چکے ہیں لو یہ گل مکائیے احسان الہی کا وفادار گھرانہ ہے وقت کی زنبیل میں انمول خزانہ ایک شہید کا مثل ایک روایت پدر ایک نوائے پر اثر ایک مجاہد نڈر ایک چراغ کی ہے لو ایک سراج کی ہے ذو ایک دلیل صبح نو ایک سبیل تیز رو ایک دین کا پہرے دار ایک حق پہ جان نثار ایک امن ایک پیار ایک موسم بہار عزم اور وفا اس کا نام ہے ہر زبان پہ ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی گھر والی نو اکلائی تو پکڑ لے آئے تے تاجدار مدینہ دے کول لے جاندے نے آقا علیہ الصلوۃ والسلام نو فرماندے نے یا نبی اللہ اس عورت نے تے انتہائی کر دیتی ہے انہیں تے صبر والی اخیری کر دیتی ہے تے میرے آقا فرماندے نے ابو طلحہ کس طرح اخیر کر دیتی ہے حدیث دی آخری بات سن لے تے بات ختم کرن لگا وہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ابو طلحہ انصاری فرماندے نے آقا جی اس بی بی نالو میں زیادہ صبر نہیں ویکھیا اج تک میں صبر والی اس بی بی تے انتہائی سمجھ لئی ہے اس بی بی نے اج تے صبر والی انتہائی کر دیتی ہے سارا ماجرا سنایا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں دی گل سن کے تے مسکرا پیندے نے تے جس وقت مسکرائے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کر دیتی ہے اللہ انہاں نے جیڑی پچھلی رات گزاری ہے اللہ ان دے وچ برکتہ رحمت نازل کر دے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے آئے اللہ پاک نے اس بی بی نو اس بچے تو بعد 9 پتر دیتے نے تے 9واں نو اللہ نے قرآن دا حافظ بنا دیتا ہے اللہ جو کچھ سنیا سنایا اللہ میرے سمیت سبنا نو عمل کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ